مشہور ہو گیا سکینہ نام ہائی فاطمہ مشہور ہو گیا سکینہ جیڑا شیعہ باد جھولی چوائے جس جان بوجھ کے لفظ ضائع کیتا ہو بندہ حبیب رضا دا قتل کرے گا میری ذاکری جس تو بڑا مصائب کوئی نہیں نام ہائی فاطمہ حسین آدھے رہے سکینہ آ قرآن ہی میرے سر تے حسین سکینہ سکینہ کر کے بلاندا رہا مسلمان فاطمہ سمجھ کے مار دے اللہ دریاں دیاں دے برو کے سلامت رکھے انشاءاللہ پتراں دے دکھ نہ ویکھے ہاتھ مارنا سینہ دے جی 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 حسین سکینہ سکینہ کر کے بلاندے رہے مسلمان فاطمہ سمجھ کے مار دے رہے ضربہ چل دیا رہی ہیں بسم اللہ کرا سرکار بادشاہ پیانے نے ہندہ دی اولاد آئی انہیں نہ دے کلیجے چپائے تو انہیں تو ڈر دے بھی پیان سادہ تشریف فرمائیں ڈر ڈر کے مسائے پڑھ درانا بچے آواز تے پڑھن لگا ضربہ چل دیا رہی ہیں نبی پیچھے ہٹ دے گئے دھی اگے بدھ دی آئی بیٹا ضرب انج نہیں ہوتی اگر سادات اجازت دے ہو تو میں جملہ پڑھا بابا جی میں دسا جو دھی پیو دے نزدیک کتنی آئی شمر ضرب ماردا پیو دی گردن دا خون دھی دے منہ تے پاؤدا متے آخری ہوے متے آخری ہو اے موجزہ نہیں تے اور کیا ہے انشاءاللہ ماں پیو نوں نصیب ہوو تہاڈیاں نسلاں آباد رہن اٹھ ضرباں چل گئیاں اٹھویں ضرب تے حسین زیادہ تڑپے نے بابا بابا او میرا کہے کو کچھ نہ آکھنا نا بابا بابا ضربا دا درد ہے نہیں میری دھی بابا با تڑپتا کیوں ہے حسین فرماندر میری دھی میں خنجر ہیٹ تیرے نال ایک گل کرنا چاہنا بادشاہ اس دھی دا صدقہ اس لفظ تے میری مدد فرماوے بی بی ادھر بابا کیڑی گل کرنا چاہنا ہے حسین گردن پھیر کے دے سکینہ گل میں ایو کرنی ہے میرے سجاد دا خیال رکھی فرمایا میرا بڑا نفیس پتر شام دور مرحبا مولا جی قسم ہے بابا جی میرے دل وچ حسرت ہی رہ گئی ہے کہ میں کسی جگہ تے رج کے مسائب پڑا حسرت ہی دل وچ باقی رہ گئی ہے کہ کوئی مضمون مکمل پڑا رج کے پڑا مینوں مسائب نال عشق اے بھی ہن میں اگر اس سے بی بی دی شہادت پڑا تے چار مجلساں میرے پوچھو وقت رکھے اس ہاں انج رکھے اس جی میں حسین آپ رکھدا پانی ملے آ کڑیاں تے پاوے گلی مٹی ملے آ بیڑیاں تے رکھے آ کافلا پویا جس بیڑیاں پائیاں ہو انج نہیں بیٹھ سکتا ان دے پیر انج ہوندے نے ایتھوں دی آ کے تے انج بھرا دیا تلیاں نال منہ لا کے آکھیا نالے تیرے پیر چما نالے منہ نال تیرے پیر چ کڈے کڈا سجاد ساڈی نسل چ تیرے تو وڈا نفیس کوئی نہیں مل گئی خیرات مل گئی خیرات بس شہادت میں نہیں پڑھنی دو سطراں ہور ہیں جڑیاں پڑھن لگا مقادم اپنے عزیز نو ممبر پیش کراں
کربلا دے میدان وچ دی پیو نو ملن آئی، پیو دی مک گئی، شام دے زندان وچ پیو دی نو ملن آیا، دی دی مک گئی. سلام کر کے باہر بازار چاہیے تے اے بچی پیا دی آئی، ہائے سکینہ جی.
الیس گردی بہن اس قبرستان وچ دفن ہو گئے جڑا اصغر دی بہن تو پہلے غریباں والا شاباش شاباش میرا سلام ہے ہتھاں جڑے سینے تے آ گئے صدقے جاؤ سجاد واللہ اگلے دن بھین دفنا کے اگلے دن زندان تو بار بازار سجادے بھین دے سان یاد کر کے سجاد رد کرن دے یا بازار چورت بھج دی آئیے آکے آدھیے کہہ دی میرا سلام ہوئی سیدہ دا میرے سلام علی قیدی تیرے چہرے تو لگدا ہے کہ شریف خاندان دا فرد قیدی میں سنیا ہے اللہ قیدی دی دعا بڑی قبول کردا ہے سجادا دا کو منگاونی ہے اج یہاں قیدی میری ایک 8 سال دی دھی ہے سخت بیمار ہے قیدی میرے کول پتر کوئی نہیں میری کل کائنات ایک دھی ہے قیدی دعا منگ اللہ میری دھی نو تندرستی دے وے باقر دا بابا دا گھر جا بچی نو میرے کول لایا میں سجاد دعا منگدا اللہ گواہ توڑ کے گئی ہے بھائی جان اج گھر داخل نہیں ہوئی ہے گھر جان تو پہلے دی دھی مر گئی ہے میں بندہ ویکھنا جڑا شیا ہوئے تے ماتم نہ کرے اللہ گواہ گھر نہیں گئی توڑ کے سجاد کول آئی ہے ہاتھ جوڑ کے دیے قیدی اللہ دا نام ہی ہن دعا نہ منگے جڑی بیمار آئی او مر گئی ہے او کرسا لالیا باقر دے بابے کڑیا تو مت اکل مار کے دا نہیں سنانے مسلمانا میں سجاد پیادا باوے مر گئی ہے تو ملے کر لے مادم یار کر لے مادم باوے مر گئی ہے تو ملے دوڑ کے گئی ہے موئی ہوئی دھین جا کے لے آئی ہے ماں کر دے پیو دا سامنے ایک زمین سے لٹایا سا اللہ گواہ سجاد کلیے والے ہاتھ چاہ کے بچی دے مچھد رکھین اکل مار کے دا اللہ اس بچی نو زندگی عطا کر بچی زندہ ہو گئی ہے جڑے ویلے ماں دیتا میری دھی زندہ ہوئی ہے سر تے چادر رہائی ہے اللہ گواہ مٹی جا کے والے چھپائی ہے ماتم کیتا ہے ان کر کے آ دیے تینوں واسطہ علما والے دا او دس کے ترکیب سکھائی ہے